السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی سجنو، راضی ہو، خوش ہو، دل شاد ہو، دل بہار ہو؟ کی ہو؟ خوش ہو؟ اسیں وی خوش ہاں۔ ہور سب راضی خوش ہے؟ امید کرنے تسیں اپنے پیارے نال راضی ہووو گے، اسیں وی اپنے پیارے نال راضی ہاں، خوش ہاں۔ ٹھیک ہے جی۔ اوہ کی آہندا؟ مارو جی کیمرہ۔ کی آہندے ہو جی؟ ایدھر نوں کرو ہاں جی۔ اگے کندھ ہے؟ آواز مار کے پچھیو، اگے کندھ ہے؟ کوئی کندھ وی نہیں، ایویں پچھدے نیں کدھر نوں آؤنا ہے۔ ایدھر نوں کرو جی۔ ٹینڈیاں نیں تھلے جیہڑیاں ٹٹ چلیاں نیں، ایویں پئے کردے نیں، ایویں کردے نیں، کدھر نوں آؤنا ہے، جان کے کردے نیں۔ اچھا چلو کوئی گل نہیں، ساڈا پیارا ہے، ساڈا محبت والا ہے، ساڈا لنگوٹیا تے چھوٹا بھائی ہے، ٹھیک ہے جی۔ پیار کر رہیا نا کہ میرے ول نوں کیمرہ وجنا چاہیدا، اچھی بات ہے۔ ٹھیک ہے دوستو۔ وج گیا جی، آ گئے نیں۔ السلام علیکم۔ ایہہ ویکھو، ایہہ کی ہویا جی؟ آہ ویکھو، زخم ہو گیا۔ محنت کرن والا بندہ ہے تے اللہ پاک ایہدی محنت نوں ڈبل تربل چربل کرے، سکھ دے۔ آہ ہتھ وڈھنے مینوں چنگے نہیں لگدے۔ ہاں جی، کی؟ تیار ہو گیا کم۔ کنک، ہائے، کنکاں تیار ہو گئیاں، کنکاں مارن لیلاں۔ تے جٹ کی کردا ہے؟ پتہ نہیں کی کردا ہے جٹ، جو مرضی پیا کرے۔ سجنو، بیلیو، دوستو، تسیں ساڈے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن دباؤ، دوستاں نال کرو شیئر تے رہنا جی امتیاز علی سنگی دے نال نال۔ تے سجن گئے جے آ، ایہہ وی میرا سنگی ہے، ٹھیک ہے۔ تے اج اسیں لان لگے ہاں اپنے شٹالے نوں وی، نرسری نوں وی، ہر تھاں ہی تھاں پانی پانی، کیونکہ دھپ بڑی کڑاکے دار، اکھ نہیں کھلدی سورج ول نوں ویکھ کے۔ تے اج نا پانی لائیے۔ آہ ویکھو نا چارہ شٹالا، ایہنوں لانے آں پانی تے نال ہی آہ نرسری وی جیہڑی ورلی ورلی ہے، ایہنوں وی لانے آں پانی تے اگوں وی کوئی کم شم کراں گے۔ جیہڑا کوئی تھاں ویہلا ہوئے گا، کتے پٹھے بیجاں گے، کتے کلماں کلماں لاواں گے۔ اج اسیں لانا ہے پانی تے جیہڑے جیہڑے لوکی آئے، اسیں وچ کیمرے دے قید کر کر کے تے تہانوں آہ وکھالی جانے نیں، ٹھیک ہے۔ تے نکا چل کے ڈیا پٹھے وڈھن تے گوڈیاں تے ہتھ دھر کے تے منہ اڈ کے نا ویکھیں میرے ول نوں چلا جان ڈیا۔ لبھنا لبھنا دوروں گھٹ ہی آ۔ فیر ہن دبا دب داتری لئی اوہنے پھڑ۔ چلیے چل کے اوہدے تے حالات پتہ کریے ہاں کی کردا ہے۔ تے پانی موٹر دتی آ چلا تے چلیے دبا دب نکے لائیے۔ آہ نکا کر لئیے بھارا۔ ساڈے ایدھر جیہڑا جے نا موٹراں بجلی والیاں دا نظام جے، پانی جے ساڈے بہت مہنگا، نہری پانی نہیں نا، جے کوئی موٹر رڑھ وی جائے تے، نالے اللہ دی نعمت ہے، رڑھے وی کیوں؟ پر چلو جنہاں نوں اللہ نے دتا ہے، ایہہ وی اللہ دی بڑی کرم نوازی ہے جی کہ سانوں موٹر دا ہی پانی لبھ گیا، بجلی تے موٹر تے 2.5-3 انچی پانی ہے جی اپنے کول۔ تے موٹر دتی ہے چلا مگر شاپر لا کے اوہدے منہ نوں، تے پٹھیاں نوں وی پانی لانا ہے، نرسری نوں وی پانی لانا۔ لو جی، آخری کنال، یعنی کہ کنال کنال دے ہاں کیارے پائے نیں، پانی ساڈے ایدھر ہوندا تھوڑا۔ آہ وٹ ہے اپنی، تے اوہ پٹھے جوان وڈھن ڈیا تے اوہدا چاچا وی لاگے ہی ہے۔ تے پتہ نہیں کی چاچا بھتیجا کردے پھردے نیں، مینوں تے لگدا کتے روزہ تے نہیں کتے کھولدے پئے۔ چلیے ہاں۔ پیلی جائے نا چھٹ آ، تے مینوں آ اوتھے 4 انچی دے پردے کڈھ کے 450 پینے نیں تے مینوں کرائے دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی لایا ایسے کیارے نوں تے ہن چھیتی چھیتی پٹھے لینے آں وڈھ۔ ٹھیک ہے جی، کیونکہ ایتھے آ جانا پانی۔ تے چلو پٹھے تے وڈھیے، کیارا ویہلا کریے، سارے ہی اج وڈھ دینے نیں۔ سارے دا مطلب ایہہ نہیں سارے ہی، اوہ سوٹی تک مثلاً ہے کہ 1.5 کو مرلہ وڈھ لاں گے۔ وڈھ کے تے دو پنڈاں پٹھے گھر کرنے آں۔ جے سویرے پٹھے نہ پائے جان گے تے کوئی گل نہیں، اج پانی ایہنوں دینا ہے۔ تے روز دی آہ کنال ہی پیلنی کرنی ہے۔ کل وی خوش بئی اسیں پانی لائیے، کیونکہ تھوڑا تھوڑا پانی ہی روزہ رکھیا ہوندا، سارا نہیں لگدا اپنے کول۔ صحیح ہے نا؟ باقی رہنا تساں امتیاز علی سنگی دے نال، تے ایہدے کولوں پاراں تے بھار نہیں پیندا، ایہہ ہو گیا موٹا۔ ٹھیک آ، تاں ای آ منڈے نوں آکھیا پٹھے وڈھ، تے منڈا وی آہندا، ابا، تیرے کولوں نئیں وڈھے جاندے، توں بہتا بڈھا ہو گیا۔ پا پتر جلدی جلدی اوہدے وی پرنے چ پٹھے۔ اک پنڈ پٹھیاں دی وڈھ لئی اے تے دوجی پنڈوکڑی وی وڈھنے آں۔ تے پانی ساڈا ہلے کیارے چ نئیں آیا، پانی تھوڑا اے، یعنی کہ ایہہ سارا ای 3 دا بور ہوندا اے۔ موٹر دے اتے معاملات ہوندے نیں۔ موٹر اے تے شاپر 3 دا پانی اے تے اوہ 2.5 انچی اے، پریشر the پانی کوئی نئیں ہوندا۔ باقی تسیں رہنا امتیاز علی سنگی دے نال نال۔ تے چلیے ہن پٹھے وڈھ کے نا تے نرسی چ اودھر وی موٹر چلا کے دتی آ ابو نوں، اودھر وی کوئی ویکھیے کوئی کم نوں۔ رہنا تسیں ساڈے نال نال تے جیہڑے نویں ویکھن والے او، چینل نوں سبسکرائب کر لو یار۔ انج کرو ہاں انج، ہے وا کہ نئیں انج والا انگوٹھا لگا، اوہ وی کرو، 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 شاباش۔ کر دتا؟ چلو ٹھیک اے، فیر میرے نال ای رہیو۔ لو بئی سجنو، بیلیو، دوستو، اللہ اللہ کر کے 6 مہینے بعد میں پٹھے وڈھے نیں، دوائی ڈیاں کھان۔ کاہدی والا؟ ڈھڈ ہو جے نکا، باہواں ہو جان نکیاں، آہ لتاں ہو جان نکیاں، نکیاں ہو جان۔ میرے کول بیٹھا ای نئیں جاندا یار۔ میں MBBS doctor کول گیا، دوائی شوائی لیاندی اے۔ اج میں اپنے آپ نوں چیک کیتا کہ میں راضی آں۔ پٹھے وڈھے نیں، نئیں تاں میری تے ہوندی سی۔ ٹھیک اے نا؟ ہن میں پٹھے پا لینا، پٹھے گھر کر کے سٹیے۔ ابو نوں موٹر چلا کے دتی آ، پتا نئیں ابے نے کی کیتا کی نئیں۔ اوہ بڈھا بندہ، کوئی اوہ کم خراب کر کر کے آخر نہ آیا، تسیں آپے میرے سر احسان کیتا جے۔ تے اوہ وی ویکھنا چل کے۔ رہنا تسیں امتیاز علی سنگی دے نال نال۔ تے پہلوان ہو گیا جی۔ چکا۔ وہ چک لے گا، سکوٹر کون چلائے گا؟ لیا مینوں چکا۔ چلو جی، آؤ۔ آرام نال او بھائیا۔ چل بہہ۔ شاباش۔ چل، صحیح اے۔ چل جاؤ۔ جلدی آ سٹ کے۔ لو جی، آہ ساڈا پانی آیا، تھوڑا پانی اے ساڈا، ہلے 1.5 مرلے جی پھریا تے کنال تھاں اے تے پٹھے میں ہن چکنا وا، ٹھیک اے۔ پٹھے چکیے تے چلیے، اوہنے آ جانا منڈے نے، جوان نے۔ اگوں وانی چلیے، چل کے موٹر سائیکل پیلی چوں تے باہر کڈھیے پٹھے تے اب ابو جی نے جناب ایہہ تھیلیاں چ پانی چھڈ دتا اے۔ اسیں آئے آں اوس نرسری چوں تیاری کردے ہوئے، پانی لایا، پٹھے شٹھے چھڈے نیں، گھر جھاتی ماری اپنے کم ول، تے ہن ایہدے وچ اسیں بی چھڈ لئیے تھوڑا جیہا، نرسری چ وی کم کر لئیے اپنی چ، ٹھیک اے جی۔ باقی امتیاز علی سنگی دے نال نال تسیں رہنا اے تے بھائیا تہانوں ڈیلی روٹین دی سوہنی ستھری ویڈیو بنا کے داں گے۔ آہ وی اک ساڈا پیشہ اے، آہ رزق کمان دا ساڈا اک اللہ نے بہانہ بنایا ہویا اے۔ ایہہ اسیں اک ورائٹی سفیدا جیہنوں آہندے نا سفیدا، اوہدا بی کیر رہے آں جی۔ بس تھوڑا جیہا ویو پاؤنا۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، امتیاز علی سنگی تہاڈے نال نال اے تے اسیں نمازِ ظہر لئی آ پڑھ تے اپنی نرسری دے منجے تے آ گئے آں۔ تے آہ بزرگ جیہڑے ساڈے نیں، ایہہ میرے کول کسے وقت چ آؤندے ہن، میرے سجن بیلی نیں۔ ایہناں دی بیگم ایہناں نوں چھڈ کے گئی تر، تر گئی رس کے، تے ایہہ بڑے پریشان نیں۔ اوہدے متعلقہ کوئی چند گلاں سانوں سنان گے مزیدار تے ٹیسٹی، جیہڑیاں سانوں رات نوں جگان تے سون نہ دین۔ ہیں، ہسے نیں، ہسے نیں جی، ہسے نیں۔ سناؤ جی بزرگو گل۔ اوہدے متعلقہ، وچھڑی ہوئی اپنی بیوی دے متعلقہ گل۔ تے ایہناں سجناں نوں سلام کرو پہلاں۔ ایوں کریو سلام۔ ٹھیک ہے جی، السلام علیکم۔ اچھا جی، کرو جی گل، سناؤ اپنی بیوی دے متعلقہ۔ تے تپ کے توے دے وانگ ہویا، تے اگ عشق والی لا کے نس گیا۔ تے پھراں بدلاں دے وچ نی سڑدیاں، میں تے بن کے بدلی منا اتے وس گیاں۔ تے پھراں مہرے دے وچ نی گلاب کردا، تے کوئی پتہ نشانی دا نی دس گیاں۔ پر عارف یار کہندا لگا، تے جدوں کول کھلو کے ہس گیاں۔ کیا بات، کیا بات ہے۔ ایہناں نے جناب، ہلے ہور گل ہے؟ نہیں جی، ایہناں نے جناب اپنے جیون ساتھی دے ہجر دے وچ گل سنائی ہے تے مینوں جناب تکلیف بہت زیادہ ہوئی ہے کہ ایہہ بزرگ تے پچھلی عمرے تے جناب ساتھی چھڈ کے جدوں ٹر جے بندے نوں تے فیر بندے دا حال تے فیر اوہی ہوندا نا، جیویں پنچھی کلھا وانگ کونج دے مارے کوکاں ہو۔ ہیں جی، رہنا تسیں امتیاز علی سنگی دے نال نال تے زندگی دے جھمبے جھمیلے تہانوں وکھالدے رہواں گے، اپنے ساتھیاں نال، سنگیاں نال تہانوں ملاندے رہواں گے۔ باقی پانی اسیں لایا ہے تے اج آ کے ایتھے بہہ گئے آں۔ بمبی دا پتہ نہیں کی حال ہے، بتی جائے گی تے ویکھی جائے گی۔ باقی رہنا تسیں ساڈے نال نال، اللہ پاک کرم کرے تے رحمت۔ پیلس چ گیا ہیں؟ ہاں جی، گیا ہاں۔ تے کنے کیاڑے بھرے نیں؟ دو کیاڑے بھر کے نا اک اتے کھول کے آیا ہاں۔ دودھ منگنے نیں، ایہناں نوں میں دسیا تے کہندے نیں، نہیں یار، دودھ عام ای آ، سستا ای آ دودھ۔ سستا کی مطلب، ایہہ کیہڑا راتوں رات جنم لے گیا؟ ایہناں نوں میں دسیا وا، 100 روپے دا وی ہے جے، 150 دا وی ہے جے، 200 دا وی ہے جے۔ ایہہ کیہڑا راتوں رات جم پیا جیہڑا سستا ہے جی؟ توت ایڈے ایڈے وڈے توت نیں، 3 سال چ تے تیار ہویا وچارا۔ لو بئی سجنو، گاہک ساڈا فرر ہو گیا، فرر۔ فرر پتہ نا کیہنوں آہندے نیں؟ اوہنے کہیا، توت دا بوٹا تے ایہہ تے مینوں دے دے توں 100-100 روپئیے دا۔ میں تے آکھیا راتوں رات مشین نے تیار کیتا ہے۔ 12 فٹاں دا پودا تے 100 روپیہ گاہک۔ چل موجاں کرن، کوئی گل نہیں۔ تے کیاڑے ساڈے کاکے نے دسیا جی، تن گئے نیں بھر تے چوتھے چ پانی لگا ہے۔ ٹھیک ہے جی، چلو کوئی گل نہیں، فیر اللہ دے سپرد اے۔ ہن ہون لگی آ مغرب، اسیں کھولیے روزہ تے تسیں وی روزہ کھولو۔ امتیاز علی سنگی دے نال نال رہنا ہے تے اگلی ویڈیو دا انتظار کرنا ہے۔ تے ایہہ ہن دوو سانوں ہن چھٹی، چھٹی ویکھاں ہن بل سکے پئے۔ ٹھیک ہے جی، اگلی ویڈیو تک انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، ساڈا وی خیال رکھدیاں ہویاں چینل نوں سبسکرائب کر لیو۔ اگلی ویڈیو دا انتظار کرو تے انشاءاللہ دوبارہ فیر ملاقات ہوئے گی۔ تے پانی جا کے ویکھاں گے ہن رات نوں، تے رات نوں تے نہیں نا ویڈیو بندی۔ اللہ نگہبان۔